بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم صل علیہ۔ میں ڈاکٹر غضنفر بخاری، پنجاب، پاکستان توں۔ تسیں دیکھ رہے ہو PhD Punjabi studio. ماں بولی بارے وچار پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج اسیں اک ایسے ٹاپک تے گل کراں گے، ایسے موضوع تے گل کراں گے جیہدا تعلق پنجابیت تے آرٹ دے نال ہے۔ اللہ تعالیٰ دی ذات نے ساری تخلیقات نوں، جیہڑے جاندار نیں، ایہناں نوں عقل دتی، انسان نوں وی عقل عطا کیتی۔ ساری تخلیقات دی عقل اک بنے، انسان دی عقل اک بنے، دی وجہ کی ہے؟ سوال اٹھدا ہے کیوں؟ ایہدی وجہ ایہہ وے کہ انسان دی عقل وچ اللہ نے ارتقا رکھ دتا، ودھنا رکھ دتا۔ ایہہ وجہ ہے کہ انسان جدوں غاراں توں پنڈاں ول آیا تے پہلی تہذیب دنیا تے ساڈے سامنے آئی، اوہناں نے آہستہ آہستہ اینی ترقی کر لئی، آرٹ دا سفر شروع ہو گیا۔ مشہور ناول نگار، روسی ناول نگار ٹالسٹائی کہندا ہے کہ آرٹ کی ہے؟ آرٹ دے پودے نے مٹی توں تخلیق لئی، قد برابر ہویا، شاخاں کڈھ لئیاں۔ جدوں شاخاں کڈھ لئیاں، اوہناں شاخاں دے مختلف ناں دھر لتے گئے، جیہدے وچ اسیں دیکھنے آں رقص ہے، مصوری ہے، شاعری ہے، سنگ تراشی ہے، موسیقی ہے۔ اس طرح مطلب اوہدیاں پنج ست شاخاں بن گئیاں۔ جیہڑی ساڈی پنجابی تہذیب ہے، پنجابی ساڈا جیہڑی رہتل ہے، ایہہ بڑی شاندار ہے۔ ساڈے جیہڑے پنجابی نیں، ایہناں نے بڑے سوہنے سچجے ڈھنگ نال آرٹ دی ڈولی نوں، آرٹ دی ڈولی دا بھارا چک کے تے بلندیاں ول لے گئے۔ اوہ کیہڑے کیہڑے پنجابی نیں جنہاں نے ساڈی تہذیب نوں، ساڈی تہذیب وچ آرٹ نوں بلندی چڑھا تے لے گئے؟ ساڈے سامنے وارث شاہ نیں۔ اگر اسیں دیکھیے یونان وچ ہومر، تے اوہ تسیں دیکھ لو، Homer is Greek, Greek is Homer۔ اسے طریقے ورجل ہے۔ اس طریقے بے شمار لوک نیں جنہاں نے اپنے اپنی تہذیباں نوں اک شناخت دتی، اک ناں دتا۔ اسیں ایہہ وی دیکھنے آں کہ ہلاکو خان، چنگیز خان دے دور دے وچ جدوں ماحول صرف مارا ماری دا سی، ہر وقت لڑائی جھگڑا سی، قتل عام ہو رہے سن، اس وقت لوکاں دے جیہڑے سی اوہ آرٹ دی جیہڑی اوہ سی، اوہ چیز دب گئی۔ ایہہ وجہ ہے کہ تاریخ وچ اسیں جدوں دیکھنے آں، تاریخ دے پنے پھرولنے آں، اتہاس نوں ویکھنے آں، سانوں ہلاکو خان، چنگیز خان دے دور وچ آرٹ دے اتے کوئی کم نظر نہیں آؤندا۔ لیکن اسیں اپنی پنجاب دی گل کراں گے۔ ساڈی پنجاب دھرتی کتھے کھلوتی ہے؟ ساڈی پنجاب دھرتی نے اس بارے کنا کم کیتا ہے؟ اس پنجاب دھرتی دے پتر ساڈے آرٹ نوں کتھے لے کے چلے گئے نیں؟ پنجاب آرٹ نوں، موسیقی نوں کتھے لے کے چلے گئے نیں؟ ٹھیک، سنگ تراشی نوں کتھے، مصوری نوں کتھے لے کے چلے گئے نیں؟ پنجاب دی مٹی جیہڑی ہے نا جی، سر میں تہانوں کہواں گا، پنجاب دی مٹی وچ جی ہواواں وچ سرگم وجدا ہے، سرگم وجدا ہے۔ پنجاب دی دھرتی اتے اگے جیہڑے پھل ہوندے نیں، اوہناں نال مصور تصویراں بناندا ہے، رنگ بن گئے، مختلف رنگ کینوس تے بکھیردا ہے۔ پنجاب دے پھلاں توں رنگ لے جاندے نیں جیہڑے کینوس وچ سانوں نظر آؤندے نیں۔ ساڈے پنجاب دے پھلاں چوں شاعر کی کردا ہے؟ دکھ سکھ نال مصرعیاں دی مالا پروندا ہے۔ اوہ مالا جدوں اسیں دیکھنے آں، جدوں اسیں اوہ دیکھنے آں، پڑھنے آں، سانوں اک بڑا نویکلا جیہا احساس ہوندا ہے۔ ساڈی ماں بولی وچ اوہ انمولا وداع کردے جاندے نیں۔ ساڈے شاعر نیں، ساڈے مصور رنگ برنگیاں تصویراں بناندے پئے نیں۔ اچھا، میں اک ایتھے گل کراں گا کہ جے اگر ہومر یونان دا سنجان ہے تے یونان ہومر دی سنجان ہے، ساڈا کون ہے؟ ساڈا وارث شاہ ہے۔ ساڈے ہیر وارث شاہ وچ پورا پنجاب ڈڑکا ماردا نظر آؤندا ہے اس سمے دا۔ سانوں پنجابی ہون تے فخر ہونا چاہیدا وے سانوں۔ وارث شاہ نے کیویں ہیر لکھی؟ وارث شاہ دا اپنی دھرتی دے نال رشتہ بڑا تکڑا سی، اپنی ماں بولی نال رشتہ بڑا مضبوط سی، اپنی جمن بھوئیں تے اوہ پیر جما کے کھلوتا سی۔ اسیں جیہڑے کہ ہن اپنا ماں دھرتی بولی توں تے اپنی جمن بھوئیں توں اسیں وانجھے ہوندے جا رہے ہاں۔ میری ایہہ گل کرن دا مقصد ہے کہ آرٹ چ پنجابیاں نے بڑا حصہ پایا۔ بابا فرید توں تسیں دیکھ لوو، رنگ برنگیاں شاہ حسین دیاں کافیاں دیکھ لوو، گرو نانک جی دے تسیں مہاراج دیاں دیکھ لوو تسیں چیزاں۔ ٹھیک ہے، تسیں گروآں دی، تسیں صوفی سنتاں دی شاعری، تسیں مولا شاہ مجیٹھوی رحمت اللہ نوں پڑھ لوو۔ ٹھیک ہے جی، تسیں مولانا غلام رسول عالم پوری نوں پڑھ لوو، تسیں فتح برخوردار نوں پڑھ لوو، تسیں دیکھو کنا کچھ سانوں دے گئے نیں اوہ۔ ساڈا ورثہ ہے اوہ، اساں اوہنوں سنبھالنا ہے۔ صرف سنبھالنا نہیں، اساں اوہدے چ ودھا وی کرنا ہے، اساں اوہدی جگہ چیزاں تخلیق وی کرنیاں نیں۔ اوہ کنج ہوئے گا؟ اسیں آرٹ دی ترقی، اسیں ادب دی ترقی کنج کراں گے؟ اسیں اس طرح کراں گے، اپنی دھرتی نال پیر مضبوط کر کے، پیر جوڑ کے۔ تے میں اخیر تے تہانوں اک دو مالے قصہ، احمد عقیل روبی نے، بہت بڑے رائٹر نیں، اوہ لکھدے نیں کہ اک دو مالے قصہ اپنی لیکھ چ لکھیا کہ اک بندہ ٹریا جاندا سی جنگل دے وچ، راہ چ اوہنوں جن ملیا۔ اوہنے کہیا، میرے نال لڑ۔ اس نے کہیا، ٹھیک ہے۔ بڑا جن کول ہویا، بندے نے تاں ہلن نہ دتا جن نوں۔ اوہنے شاہ جنات نوں رابطہ کیتا، اوہنے کہیا، کی گل ہے؟ ہو سکیا۔ انج جے اک بندہ اے، اوہنوں میں کہیا میرے نال گھول کت، تے اوہ میرے کول تاں، میں تاں نہیں اوہنوں ہرا پا رہیا۔ اوہنے کہیا توں انج کر، اوہدے اس مٹی وچ بڑی طاقت اے، اوہدے پیر مٹی نوں چم رہے نیں، اس وجہ توں اوہ مضبوط اے، اوہدے کسے طریقے پیر مٹی توں دور کر۔ اوہنے کوئی بڑاکا ماریا، اوہنے مٹی توں تاں چک لتا، بھوئیں توں چکیا گیا تے اپنی باہواں چ کس کے مارتا۔ سانوں وی کئی جن چمبڑے نیں اس طرح دے، جیہڑے چاہندے نیں اسی اپنی مٹی توں دور ہو جائیے، اپنی جمن بھوئیں توں، اپنی ماں بولی توں دور ہو جائیے۔ اسی اوہناں جناں دا ڈٹ کے مقابلہ کرنا اے۔ کنج کرنا اے؟ اپنی مٹی نال اپنا انگ ساک مضبوط بنا کے کرنا اے۔ میں سارے پنجابیاں اگے بینتی کراں گا، اپنے گھر پنجابی بولیا کرو، اپنے بالاں نال پنجابی بولیا کرو، اپنے بچیاں نوں دسیا کرو اسی بڑے امیر ورثے دے وارث ہاں۔ اسی بہت امیر ورثہ ساڈا، ساڈے کول بلھے شاہ، وارث شاہ، بابا فرید، بابا نانک، ساڈے کول بڑے نیں بزرگ، سانوں فخر اے اوہناں تے۔ میں اپنی پنجابی قوم اگے ریکویسٹ کراں گا، اک درخواست کراں گا، بینتی کراں گا کہ پنجابی بولو، پنجابی لکھو، پنجابی پڑھو تے پنجابی آرٹ واسطے کم کرو۔ تسی جے مصور جے تے پنجاب دے پھلاں توں رنگ لوو تسی۔ تسی غور کرو، ساڈی مینہ پے جاوے، ساڈی مٹی چ اجیہی خوشبو ہوندی اے، اجیہی خوشبو ہوندی اے کہ دنیا دے کسے قیمتی توں قیمتی پرفیوم چوں نہیں آؤندی۔ ساریاں ماں بولیاں دی تسی قدر کرو، ہر اک دی عزت کرو، لیکن اپنی ماں بولی نہ چھڈو، اپنی ماں بولی نال جڑے رہو، پنجابی ہون تے فخر کریا کرو۔ میں اج دا ایہی سنیہا دیاں گا۔ ماں بولی بارے وچار اک چھوٹا جیہا پروگرام ہوندا اے ساڈا PhD Punjabi سٹوڈیو دا، جیہدے وچ اسی اپنی ماں بولی بارے گلاں لے کے آؤندے رہیا کراں گے تہاڈے سامنے۔ سانوں فخر کرنا چاہیدا وے۔ اسی اوس دھرتی تے جائے ہاں جتھے ایڈے ایڈے گرو، ایڈے ایڈے مہان صوفی ہو گزرے نیں۔ ساڈے دادکے نانکے، تسی دیکھو ساڈے دادے نانے اس دھرتی وچ فوت ہو گئے تے اللہ نوں پیارے ہوئے تے دفن ہوئے، پنجابی بولدے سن۔ اوہ پنجاب دی مٹی چ، اسی پنجاب دی مٹی چ جمے ہاں۔ تے اسلامی پکھوں جے دیکھیے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انسان دی قبر اوتھے ہوندی اے جس مٹی نال اوہ بنیا گیا ہوندا اے۔ ایہدا مطلب ایہہ وے ساڈے دادے نانے پنجاب دی مٹی چوں بنے سن۔ اسی پنجابی ہاں، اسی اس جمن بھوئیں وچوں ہاں۔ ایہہ ساڈی ماں بولی نوں اسی جے وساراں گے، اسی رل جاواں گے۔ اسی اپنا ورثہ سنبھالنا چاہیدا اے۔ سانوں اپنا ورثہ سنبھالن لئی کوشش کرنی چاہیدی اے، اپنے آرٹ دی قدر کرنی چاہیدی اے، تخلیق کاراں دی قدر کرنی چاہیدی اے۔ تے انشاءاللہ بہت جلدی کسے نویں پروگرام وچ ماں بولی بارے وچار نویں لے کے حاضر ہوواں گے۔ تے دیو سانوں اجازت، غضنفر بخاری نوں لہندے پنجاب توں رب راکھا۔